ویر دی جدو بندہ رزق حلال کھا کے اللہ پاک دے سامنے دعا کردا ہے اللہ کدی بھی نہیں موڑدا۔ ایک آخری حدیث سن لو ذرا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا ایک بندہ بڑی محنت کردا ہے بڑے پیسے لگاندا ہے بڑی محنت نال جاندا ہے اللہ دے گھر بیت اللہ دے اندر تے بیت اللہ دا غلاف پکڑ کے کہندا ہے اللہ سونیا مینوں معاف کر دے اللہ میرے گناہاں نوں معاف کر دے۔ آواز آندی میرے بندے میں کیویں قبول کراں تیرا تے کھانا ہی حرام ہے میرے بندے تیرے تے پیسے ہی حرام نے میرے بندے تیرے جرا خون گردش پیا کردا ہے نا اندے وچ حرام دی کمائی گئی ہے۔ یعنی ویرو کی پتہ لگا آج دا پیغام ہے حلال کھائیے حلال پہنیے اپنے بچیاں نو حرام تو بچائیے تے یقین جانو جنہ دے بچے حلال کھاندے نے جنہ دے بچے حلال دی کمائی کھاندے نے اللہ پاک پھر جرنیل پیدا کر دے نے اللہ پاک پھر عالم دین پیدا کر دینے اللہ پاک پھر امت دے سپاہ سالار پیدا کر دینے۔